اج نا مینوں اک گل چیتے آ گئی پنڈ توں، وی پہلیاں وقتاں دے وچ نا پنڈاں چ اکثر لوک زیادہ تر غریب سن۔ ہن تے اللہ دا شکر اے پنڈاں چ بڑے بڑے امیر لوک نیں، لیکن اوس وقت دی گل سنانا جدوں کچیاں آبادیاں سن تے اوہ پنڈ دے وچ نا زیادہ تر غریب لوک سن تے اوہناں چوراں نے تے ڈکیٹاں نے جدوں دل کرنا لٹ کے لے جانا۔ اوہناں فیصلہ کیتا لوکاں نے وی آپاں نا پنڈ دے وچوں چار بندے، پنڈ دیاں چونہہ نکراں چوں اک اک بندہ مختلف گھراں دے وچوں واری واری پہرا دیوے کرے دا۔ کجھ دیر تے اوہ عمل چلیا، لیکن مزدور لوک سن، دنے کم کرنا، رات نوں پہرا نہ دتا جانا، اس توں کر کے نظام جیہڑا اوہ فیر رک گیا۔ اس پنڈ دے وچ اک لٹ رہندا سی، اوہدا کوئی چوراں دے نال وی بھائیوالی ہوندی سی، لیکن نا اوہ گھردیاں توں وی بدخل سی۔ اج دے دور چ جیہنوں آہندے آ وی لاوارث، یا کئی پنجابی زبان دے وچ تھوڑا جیہا لفظ سخت تھوڑا جیہا میں استعمال کرنا وی حرام دا کہہ دیندے۔ اوہنے نا لوکاں کولوں روٹی لے کے تے اوہناں دے حصے دا پہرا دینا۔ اس توں بعد جدوں پنڈ دے لوک ہٹ گئے، اوہنے کہیا، "تسیں تھوڑے بہتے مینوں پیسے دیا کرو، میں تہاڈے پورے پنڈ دا چوکیدارا کراں دا۔" اوہ پنڈ دے وچ چوکیدار رہ پیا۔ اوہنے لوکاں دے اتے اپنا اعتماد بحال کر لیا۔ لوکاں نے اوہنوں پیسے وی دینے، روٹی وی دینی، اوہنے پنڈ دا پہرا دینا، چوکیدارا کرنا۔ فیر پنڈ چوریاں ہون لگ پئیاں۔ تھوڑی دیر توں بعد اس بندے نے آکھیا، "میں اپنا بھرا اک ہور لے آؤنا، میں بندہ کلا واں، پنڈ وڈا وے تے تسیں تھوڑے ساڈے پیسے ودھا دیو۔" اوہ بھرا لے آیا۔ اس توں بعد تھوڑی دیر امن رہیا، فیر چوریاں ہون لگ پئیاں۔ اوہنے آکھیا، "میں اپنے منڈیاں نوں نال رکھ لینا، ساڈے تھوڑے جیہے پیسے ہور ودھا دیو۔" حتیٰ کہ عمل ایتھوں تک پہنچ گیا وی اوہ سارا خاندان جیہڑا سی اوہ چوکیدار بن گیا پنڈ دا۔ اوہناں نے پنڈ نوں اینا لٹیا وی کئیاں گھراں نوں رات چوری کر لینی، کئیاں کول دنے پیسے لے لینے اپنی تنخواہ دے۔ اوہناں پنڈ دے وچ پکا مکان بنا لیا۔ اوہ پنڈ دے وچ امیر ترین لوک بن گئے، لیکن پنڈ دا اوہی حالات رہیا، پنڈ غریب توں غریب ہوندا گیا۔ اوہ جیہڑے چور سن، اوہ بڑے امیر ہو گئے۔ اج مینوں ایہو ہی گل ساڈے ملک دے بارے وی اک پتہ لگدا وی جیوں ساڈا ملک سن 47 توں بنیا وے، اسیں آزاد ہوئے آں، ساڈا ملک تے ہر روز، ہر سال، ہر مہینے تھلے جا رہیا۔ جیہڑے ساڈے چوکیدار نیں، اوہ امیر ہوندے جاندے نیں۔ ہن قاسم علی شاہ سیاست دے وچ آیا رات دا، خیر بڑی خوشی ہوئی ویکھ کے، کیونکہ میرا اوہ آئیڈیل ہے، میں اوہنوں بہت پسند کرنا۔ اس طرح دے پڑھے لکھے اساتذہ جنہاں 40 سال ٹیچنگ کیتی ہے، ایویں دے بندیاں نوں سیاست چ آؤنا پینا ہے۔ کہ مینوں امید ایویں دا بندہ سیاست چ آن کے تے بہت بہتر کرے دا۔ باقی وی جنے ساڈے ریٹائر استاد نیں، اوہناں نوں میں کہاں دا تسیں وی سیاست چ آؤ۔ ایہہ جیہڑی موروثی سیاست ہے، اوہنوں سانوں خود ترک کرنا پینا عوام نوں۔ جیہڑا ایویں دا پڑھیا لکھیا بندہ، اوہنوں سپورٹ کرو۔ جیہڑا پہلاں جاہلاں دا ٹولا، چوکیداراں دا ٹولا، پہلوں پیو ایم این اے سی، ہن پتر ایم این اے ساڈے تے بن رہے نیں، ایہناں توں بچو۔ باقی میری دعا ہے میرا ملک ہسدا رہوے تے وسدا رہوے۔